گزارش ہے میزبان ہم تے نہ پڑھن چاہندا ہم کچھ دوست دا حکم ہے میں انہاں دی دل جوئی کرنا مہربانی دستور مشاعرہ جو ہے ان کے خلاف پہلے مسدس کرے بند پردہ پیا این قانون ڈھیر کیا ظلم تھی سی بیا مفلسی تیرے نکھڑن دا غم کھس گئے توجہ پوری چاہتا میں تھوڑی دی حاضری کرے راج کے دیو ڈھیر کیا ظلم تھی سی بیا مفلسی تیرے نکھڑن دا غم کھس گئے قین کر کے کلہے پہ دی کائنات کو ہاتھ وچوں ہرس کاغذ قلم کھس گئے قین کر کے کلہے پہ دی کائنات کو ہاتھ وچوں ہرس کاغذ قلم کھس گئے رات دی نیندر ڈیندا دوپہرا میدان نوکری دے زبوں حال کم کھس گئے عشق تے ہرس دوہن وڈے سرغنے اون خدا کھس گئے این صنم کھس بڑی مہربانی کر کے کلہے پہ دی کائنات کو ہاتھ وچوں ہرس کاغذ قلم کھس گئے رات دی نیندر ڈیندا دوپہرا میدان نوکری تے زبوں حال کم کھس گئے عشق تے ہرس دوہن وڈے سرغنے اون خدا کھس گئے این صنم کھس گئے چند دے نال بڑھدا رہاں رات کو ڈیہں دے تارے دے رلے ابھردا رہاں چند دے نال بڑھدا رہاں رات کو ڈیہں دے تارے دے رلے ابھردا رہاں زندگی انت اون موڑ تے ان کھڑائی نہ ادھر دا رہاں نہ ادھر دا رہاں زندگی انت اون موڑ تے ان کھڑائی زندگی انت اون موڑ تے ان کھڑائی نہ ادھر دا رہاں نہ ادھر داری ہاں نہ ادھر داری ہاں کہ ادم صاحب دیکھیں دے کر سجا کر کہیں بند پڑھتا تو آری نظر کیا کرنا اے تا نرسری دا نصاب ہے او کو یاد ہاں کہ بسر گیا اے تا نرسری دا نصاب ہے او کو یاد ہاں کہ بسر گیا جیری جاہتے ہائی یہ سرات پل ماں چوک تو بھی گزر گیا جیری جاہتے ہائی یہ سرات پل ماں چوک تو بھی گزر گیا تم جکر چنہاں دا چکور ہیں تو میں تھال دے ہاں دی ہوا رہا تم جکر چنہاں دا چکور ہیں تو میں تھال دے ہاں دی ہوا رہا تیرے نال ہاں تا عقیق ہاں تو اچھل سٹیں تا کبا رہا تیرے نال ہاں تا عقیق ہاں تو چھل سکے تا کباڑ ہاں جتھو ہٹ گیا ہاں ولیا نمی جتھا ڈٹ گیا ہاں پہاڑ ہاں جتھو ہٹ گیا ہاں ولیا نمی جتھا ڈٹ گیا ہاں پہاڑ ہاں توڑے بے نوائی دے محل تے ہاں تیرے نوکریں دی لتاڑ ہاں توڑے بے نوائی دے محل تے ہاں تیرے نوکریں دی لتاڑ ہاں میرے حوصلے دی حوث نہ پوچھ میں حوث پوث دی سلاڑ ہاں میرے حوصلے دی حوث نہ پوچھ میں حوث پوث دی سلاڑ ہاں تو ستا ستا کے نہ تھک ونی جے میں اف کراں تا کراڑ ہاں بڑی مہربانی تو ستا ستا کے نہ تھک ونی تو ستا ستا کے نہ تھک ونی جے میں اف کراں تا کراڑ ہاں جتھا سوک آئے تا سمٹ گیا جتھا اوکھ آئے تا اسر گیا جیری جاہتے ہائی یہ سرات پل ماں چوک تو بھی گزر گیا دو جدو شیر ہکتا جدو شیر غزل دے انہوں فرمان پورا کی گیا میں گزارش پیا کرنا کوئی چھیکڑی ہے یا مورہی ہے کہتا ہے کوئی چھیکڑی ہے یا مورہی ہے ہو بہر کہیں دی کمزوری ہے کوئی چھیکڑی ہے یا مورہی ہے ہو بہر کہیں دی کمزوری ہے ساؤ کور سکنٹ سن گھنسی حق سنن لو خلقت ڈوری ساؤ کور سکنٹ سن گھنسی ساؤ کور سکنٹ سن گھنسی حق سنن لو خلقت ڈوری ہے نہ خزاں دکھا نہ بہار دس نہ خزاں دکھا نہ بہار دس جدہ ترس آئی او نیمہار دس
جب ترس آئی اوڈی مہار دس میں کو سٹ کرائیں جے کو جوٹ بڑائی اون دی وصف دس میری خار دس بس نو سے کہ اون دے بعد اگلے شہر مقرر سناؤ سجی میں گزارش کیتے نہ خزاں دکھا نہ بہار دس جگہ ترس آئی اوڈی مہار دس میں کو سٹ کرائیں جے کو جوٹ بڑائی اون دی وصف دس میری خار دس چھوٹی بہار دی غزل میرا اندازہ سارے کو آندھا انتے دیر اسماعیل خان آگے ہے تو ایک شیخ ہاں دوڑا کو نجات آدھے دا سنے دا ہانا تو مدو درو شیر پڑھنا غزل دے میں گزارش پیا کرنا اپنی ہستی کراس کر آیا کیا بات ہے کیا بات ہے وہ ہستی بھی کہا تھا نصیب اپنی ہستی کراس کر آیا تیری وستی کراس کر آیا اپنی ہستی کراس کر آیا تیری وستی کراس کر آیا اے خوش نصیبی قریب تھی ڈر نہ کیا بات خوش نصیبی قریب تھی ڈر نہ میں کمبختی کراس کر آیا واہ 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 خوش نصیبی قریب تھی ڈر نہ میں کمبختی کراس کر آیا نہ لکھیندن جتھاں امیریں دے میں وہ تختی کراس کر آیا نہ لکھیندن جتھاں امیریں دے میں وہ تختی کراس کر آیا میں وہ تختی کراس کر آیا زندگی کو ملن مہنگا ہا موت سستی کراس کر آیا زندگی کو ملن مہنگا ہا موت سستی کراس کر آیا گھر خدا دا الہ کرا ہوشی بت پرستی کراس کر آیا گھر خدا دا الہ کرا ہوشی بت پرستی کراس کر آیا میرا سنگتی تہا بھی کوئی کہنا تیرے سنگتی کراس کر آیا میرا سنگتی تہا بھی کوئی کہنا تیرے سنگتی کراس کر آیا میرا ہی عقیدہ ہے جو خوشی دا مہینہ ہے کہ میں گزارش کیجئے دوست کنارہ کریں رہ گئے یہ ڈو کرتے انہیں مالکے میں حوالے نال جنہیں دی یہ خوشی بھی ہے تے عید بھی ہے میں گزارش پہ کرنا رجب دی 13 تو گھن کے اج تائی ودا رجب دے دیوار گندا رجب دی 13 تو گھن کے اج تائی ودا رجب دے دیوار گندا تم جاگ دے ہوئی بھی جاہ وٹا گئی میں نیندر وچ بھی نجف دو تندا تم جاگ دے ہوئی بھی جاہ وٹا گئی میں نیندر وچ بھی نجف دو تندا چھڈن ودے لوگ جو چھڈن میں پاتر پیلا ولا دے واندا اور پیلے پتر دی کمزوری ہے ہلاوا آوے ڈھائی پوسی ہوا آوے زمین کیا پوسی میں آدھا بیٹھا میں پاتر پیلا ولا دے واندا ہوا مخالف ہے تیز جتنی نہ میں اڑردا نہ بھوئے تے جھڑدا ہوا مخالف ہے تیز جتنی نہ میں اڑردا نہ بھوئے تے جھڑدا جتھاں بھی لب سی گدن سیانے میں لفظ بن کے قلم تے کڑدا میں لفظ بن کے قلم تے کڑدا میں لفظ بن کے قلم تے کڑدا جے دور تھیساں تے رجس بنساں جے دور تھیساں تے رجس بنساں نہ دور تھیندا نہ رجس بندا سجاگ تھی کے جواب دینی قرآن پاک بھی کئی سوالن خدا کے کو اہل بیت آکھے نبی دے بالن علی دے لالن سجاگ تھی کے جواب دینی قرآن پاک بھی کئی سوالن خدا جے کو اہل بیت آکھے نبی دے بالن علی دے لالن حقن ہو کے شک نشانداں حقن ہو کے شک نشانداں رستہ جوڑ اکھوڑ اڑانداں رستہ جوڑ اکھوڑ اڑانداں میں او فرد فقیر جہاں دا درسا داد دا بردہ بانداں بندہ بے شک سکڑے نا دا کئی کو پڑداں کئی کو بانداں
بندہ بے شک سکھڑے نا دا کئی کو پڑدا کئی کو بھاندا جتھاں ویندا جتھاں آندا رزق بطول دے پتر دا کھاندا واہ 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 جتھاں ویندا جتھاں آندا رزق بطول دے پتر دا کھاندا جرلے دیکھاں مونجھا ماندا ناد علی دا ورد کماندا اے حق دی کنگنی ہاتھ پائی رکھدا کوڑ دے نک وچ نتھ پائی رکھدا حق دی کنگنی ہاتھ پائی رکھدا کوڑ دے نک وچ نتھ پائی رکھدا آخری بند نہ انیس ہاں نہ دبیر ہاں نہ میں جوش ہاں تے نہ میر ہاں نہ انیس ہاں نہ دبیر ہاں نہ میں جوش ہاں تے نہ میر ہاں نہ صدف جیاں نہ جھڑیر ہاں نہ صدف جیاں نہ جھڑیر ہاں نال رلدا نہیں میں توجہ چاہنا میں اپنا کچھ تھوڑا جہا تعارف کر لینا نہ صدف جیاں نہ جھڑیر ہاں جے کو نقص نہیں میں او کھیر ہاں جے کو نقص نہیں میں او کھیر ہاں جے غریب ہاں بھی امیر ہاں جو علی دے در دا فقیر ہاں جے غریب ہاں بھی امیر ہاں جے غریب ہاں بھی امیر ہاں جو علی دے در دا فقیر ہاں جو علی دے در دا فقیر ہاں میں او نقش خم میں غدیر ہاں جے تو سنگ ہاں میں لکیر ہاں جے تو سنگ ہاں میں لکیر ہاں میں ولا علی دا اسیر ہاں تو بلا ہی میں بشیر ہاں میں ولا علی دا اسیر ہاں تو بلا ہی میں بشیر ہاں جیڑا جی علی دے قریب تھے توڑے ان پڑھا ہا ادیب تھے توڑے ان پڑھا ہا ادیب تھے ایک بندہ تجاوز پیا کرنا حق دی کن کاؤ سن کرائی تو نہ کن لال کر میں تڑا ہر حوالہ اصل جان دا حق دی کاؤ سن کرائی تو نہ کن لال کر میں تڑا ہر حوالہ اصل جان دا میں اون وستی دے ول ول کو ولدا دیتے جائیں دی نیت دے نقشے دے ول جاندا میں اون وستی دے ول ول کو ولدا دیتے جائیں دی نیت دے نقشے دے ول جاندا تاش تواہے بستر دے سنگ دیگڑی چاہ دے دو کوپ منگری سنبھل جاندا تاش تواہے بستر دے سنگ دیگڑی چاہ دے دو کوپ منگری سنبھل جاندا سرک چاہ گھنی دی نہیں جھلیندا جرا میں لوسی کو بچ کر تے جھل جاندا تاش تواہے بستر دے سنگ دیگڑی چاہ دے دو کوپ منگری سنبھل جاندا سرک چاہ گھنی دی نہیں جھلیندا جرا میں لوسی کو بچ کر تے جھل جاندا تو جدی بار ستھری کریں دا ودائی میں فتنے دی فاسق فصل جان دا پوری توجہ چاہنا پورا مشاہرہ سنی بیٹھے ڈھون لفظ اپنے عقیدے دے پیادا آخری لائن میں گزارش کی کہ تو جدی بار ستھری کریں دا ودائی میں فتنے دی فاسق فصل جان دا لوگ ہتھیں دی سمجھن تا سمجھن ودے میں تا دنیا کو پیرے دی مال جان دا لوگ ہتھیں دی سمجھن تا سمجھن ودے میں تا دنیا کو پیریں دی مال جان دا مال جے جھنگ گھنے جیری جاتو گھنے تجارت دا ایک قانون ہے کہیں تے کوئی پابندی نہیں جیری جاتو جے جھا مال گھنے انہوں تے پابندی قدر نہیں مال جے جھنگ گھنے جیری جاتو گھنے وقت جہر رنگ صداگر لو مشروط نہیں میں غم خار پنچتن دے دردہ گدا کار کاٹن گداگر لو مشروط نہیں میں پنچتن دے دردہ گدا